ثم بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن عسکری علیہ السلام صلواتک علیہ وعلا بحیف الساعت وفی کل ساعہ من ساعت لیل والنہار ولیا وحفظا وقائدا ناصرا ودریلا وعینا حتی تسکنہ ارزق توام وتمتعہ فیہا طویلا۔ بسم اللہ الرحمن الرحیم یا رب الحسین بیک الحسین اشف صدر الحسین بے ظہور الحجت القائم۔ موجود ہو جتنے آمین دی تکلیف سارے سردار فرماؤ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم ارزقنا فی الدنیا زیارت الحسین وفی الآخرت شفاعت الحسین۔ اللہم اکتبنا من زوار الحسین وجعلنا من الباقین فی عزاء الحسین۔ اللہم اشرنا تحت لواء الحسین۔ اللہم اشرنا فی زمرۃ الحسین۔ اللہم ادخلنا الجنۃ من باب الحسین علیہ السلام برحمتک یا ارحم الراحمین۔ جتنی ممکن ہے اتنی بلند صلوات تلاوت۔ بانی فرش عزا اور فرش عزا تبان علیہ تمام عزدار و پردیدار جتنی دعاواں تھوڑے سارے دیاں اور تھوڑے ذمہ لگیاں، جتنی دعاواں میریاں اور میرے ذمہ لگیاں، تمام دعاواں دی مستجابیت دی خاطر سر رل کے صلوات تلاوت فرما۔ منتقم آل محمد وارث خون حسین ضامن نسل مصطفیٰ ضمانت نسل محمد حقیقی آیت اللہ حقیقی حجت اللہ حقیقی لسان اللہ حقیقی مشیت اللہ حقیقی قدرت اللہ وارث بنا الہ وارث انما وارث شبیر وارث تطہیر پاک بی بی دا بے مثل اور بے مثال بچڑا سلطان زمانہ سلطان کائنات دی جلد آمد دی خاطر جیسا دار دا جتنا دل تڑپ دے جتنا دل مچل دے اتنی بلند صلوات تلاوت۔ نہایت و رب الاکرام بادشاہ حسین دے ماتمی زدار صدات و غیر سادات اداز تیر شاد علی اکبر بادشاہ دے طیب و طیر بابے دی طیب و طیر نالین صاف کر کے اس دے تھلو رزق اکٹھا کرنا لیں دے لسٹن میں اپنا نام درج کرا۔ وعدہ وفا ممبرتیات جناب دے چہرے دی زیارت آمن دا مقصد مکمل کو برآمدگی ہے یا صرف دعا ہے آخرت دعائی ہے۔ اچھا بھئی آپس ہے چاہاں تھوان شاید آواز دی سمجھ لگ دی پہ ہوئے من تے کوئی نہیں پہ لگ دی آواز دی ڈبلنگ ہے اتنا ٹکرا ہوئے من تے پڑھنے سمجھ نہیں پہ لگ دی بکی آخر وہی کوئی یا ڈبلنگ ہے کچھ ہے صحیح بس چلو دھمک شمک ان دی کم کر لو۔ پیمبر دی حدیث سے آغاز کر دیں اور تسی میرے نال شامل ہو۔ نبی فرمایا الشعبان و شہری کہ شعبان میرا مہینہ ہے ہون بہتری ٹھیک الشعبان و شہری شعبان میرا مہینہ ہے۔ طالب علم طفل مکتبہ موسم دے مطابق ہی ایک سطر رکھن دا ارادہ رکھنا۔ نبی فرمایا کہ لوگاں جویں رجب اللہ دا مہینہ ہے رمضان امت دا مہینہ ہے انجی فرمایا نے کہ شعبان میرا مہینہ ہے۔ بندے دنا بیٹھے ہو سیانے بیٹھے ہو میں اللہ دے نبی تے سوال کیتا میں کہ سرکار جتنا میں پڑھیا لکھیا جتنا میں جاننا اور جتنے میرے سنن والے جان دیں ایسا یقین ہے کہ تھوڑی آمد تھوڑا ظہور پر نور ہویا ہے ربیع الاول دے اندر ربیع ثانی جمادی الاول جمادی ثانی رجب تے وقت شعبان یہ 4 مہینے لگ جاون تے وقت 5واں مہینہ آندہ ہے شعبان تے تسی آدھے ہو 6 مہینے بعد بجڑا مہینہ آندہ ہے او میرا ہے تھوڑی آمد تے ربیع الاول چوئی تسی شعبان نو آندے ہو میرا مہینہ ہے
مسجد نبوی دے ممبر تو ایک آواز گونجی حسین دا ذاکر مجمع چ کھلو کے شیعہ نو منن والیاں نو سنا دے ربیع الاول چ او محمد آیا ہے جس دین بنایا ہے، شعبان چ او محمد آیا ہے جس دین بچایا ہے۔ مہربانی جناب، بڑی مہربانی جناب۔ ربیع الاول چ او محمد آیا ہے جس دین بنایا ہے، شعبان چو محمد آیا ہے جس دین۔ اچھا چلو مہینہ ایک مہینے دا مقدر ویکھو کہ اس مہینے دے وچ قرآن کتنے آئے۔ اگر تساں بھی نہیں خوش ہونا، شعبان تو ہٹ کے کوئی ایسا مہینہ نہیں کہ جس مہینے دے وچ اللہ غم نہ رکھیا ہوئے۔ شعبان وچ خوشی خوشی ہے، غم کوئی نہیں۔ آخر تے مصائب، کیونکہ انگریزی تاریخ دے حوالے نال مجلس آئی ہو بانی دی طلب ہے، میں پڑھ دیاں گا تبرکن، لیکن جو حق ہے شعبان دا او سارے ادا کر لوی۔ ایک جملہ ہو رکھا ابو الحسن پیر، شعبان او مہینہ ہے جن دے چ علی تے محمد پیکر بدل بدل کے آئے۔ کیا بات ہے بھائی، شعبان او مہینہ ہے جن دے چ علی تے محمد پیکر ہے مجلس ہے نا تسی جیو پیکر بدل بدل کے آئے۔ دوجا سوکھا کر کے سمجھاواں، شعبان شبیاں دا مہینہ ہے۔ شعبان شبیاں دا مہینہ ہے۔ یکم شعبان نو میں قرآن گنداں نال نال واہ واہ تائید کر دیا ویا ہے، پتہ لگے جو تُسی صف تے موجود ہو۔ یکم شعبان نو حیا دا قرآن آیا۔ ٹردا پہ ہے، مہربانی جی مہربانی۔ یکم شعبان نو حیا دا قرآن آیا، 3 شعبان نو صبر دا قرآن آیا۔ جتنے نہیں بولے اس سطر تے شامل ہو جاوے ہے، 4 شعبان نو وفا دا قرآن آیا۔ صدقے جاواں میں تو قرآن پہ گندا، ویسے ایک مجلس سے ایک ہی قرآن پڑھیا جا سکتا ہے، جڑا آکھو دے شعبان چو ایک قرآن میں پڑھ دیاں گا، لیکن گن سارے دینا۔ یکم شعبان نو حیا دا قرآن آیا، 3 شعبان نو صبر دا قرآن آیا، 4 نو وفا دا قرآن آیا۔ جتنے اجے تائیں چپ نے 7 شعبان نو کرم دا قرآن آیا۔ جڑا اجے نہیں بول سکیا جوان ہمت کرے آئے، 11 شعبان نو حسن دا قرآن آیا۔ صدقے جاواں 11 شعبان نو حسن دا قرآن آیا۔ اور جن دی تو ریتیں جملہ میں ہونا کواں، کم از کم تیرا چہرہ کھلیا تے تیرا اس بادشاہ نو سلامی واسطے حد ضرور بلند ہوئے۔ 11 شعبان نو حسن دا قرآن آیا، 15 نو قرآن دا قرآن آیا۔ 15 شعبان نو سارے قرآن دا قرآن آیا۔ اچھا چلو ایک لطف دی گل ہے تھوڑے حوالے کردہ جمع، یکم تو آمدان دا سلسلہ شروع ہے اور 15 تاں یہ سلسلہ گیا۔ پتہ نہیں خالق کیا اتفاق یا حسن اتفاق قائم کر دیتا کہ جڑی یکم نو آئیے او بھی پردے دے اندر، جڑا 15 نو آیا ہے او بھی پردے دے اندر۔ جڑی یکم نو آئیے او بھی پردے دے اندر، جڑا 15 نو آیا۔ اچھا ایک خوشی شعبان دی ہو رہے، او تو ذاکر کسے نہیں سنائی۔ جدو میں خوشی پڑھاں گا تو سی بے سخت آکھو گے کہ ایسی ہون پہ سننے۔ ایک کل جڑا دن چڑھوئے نا 7 شعبان نو، 7 شعبان علیہ دھیاڑے 2 خوشیاں۔ پہلی خوشی ہے کہ حسن دی جھولی اچ حسن آیا۔ حسن دی جھولیت حسن آیا۔ اور جڑی دوجی خوشی ہے تسی آکھو دے تو میں وہ پڑھ دیاں گا، نہیں تو پھر جڑی آکھو گے میں تو پہلے آکھے جڑی آکھو گے وہ پڑھ دے ساں۔ 7 شعبان نو حسن دی جھولیت حسن آیا اور جوان
زیادہ توجہ کرے اس جملے تے دوجی خوشی ہے 7 شعبان نو کہ غازی دی منگنی ہے میں آکھیا ہے تو دی پہلی واری سن دے پہ اس تھوڑی تائی دی دس دیتا ہے پہ تو دی پہلی واری سن دے پہ 7 شعبان نو میں پڑھ دینا جناب ایو پڑھ دے وہاں تو دا نہیں سنی پڑھ دے وہاں آکھ ہوتے 7 شعبان نو عباس دی منگنی ایک نا خالق عجیب اتفاق رکھے جے چند چڑے نا عرش تے فرش آلیاں دی عید ہوندی تے جے چند چڑے نا کوئی بطول دی حویلی دے ویچ تے وقت عرش آلیاں دی عید جے چند چڑے بسم اللہ کوئی بطول دی حویلی ہے تے وقت عرش آلیاں دی عید ہوندی ہے 7 شعبان نو حسن دی جھولیے حسن آیا حسین ٹورے جو میں بھرا نو مبارک دے ماں دو میں بھرا ایک دوجہ دے گلبائیں پائی کھلے حسین پیا دن ویر تو من مبارک دے میں تین مبارک دے ماں تو ہو بہو محمد سرکار حسن مرتبہ شبیر رسولان خود شبیر رسولان تو ہو بہو محمد ہے اور یہ تیری تصویر ہے اور سرکار قاسم دا نام بھی مصطفیٰ پاک دے بچڑے دے نام تے رکھیا گیا نبیان دے سلطان نو بھی ابو القاسم آکھیا جاندہ ہے حسن نو بھی ابو القاسم آکھیا جاندہ ہے اور قاسم دا معنی کی بندہ ہے ہتھاں تے چاہ کے فرمایا انت قاسم یعنی تقسیم کرنے والا اے حسن دے چند دی مرضی ہے او جنت ونڈے او پتر ونڈے او ٹکر ونڈے منگن آلے دا کاسا پاک ہونا چاہی دے ونڈ بہوں کو سکتا ہے 7 شعبان نو حسن دی جھولیے حسن آیا حسین ٹورے مبارک دے کے پیا دن تین مبارک تیری جھولیے ابو القاسم تو بن گیا قاسم آ گیا اور من مبارک دے جو میرا مولا دا نسخہ پورا ہو گیا میرا مولا دا نسخہ پورا ہو گیا مولا دا نسخہ پورا ہو گیا مبارکاں دے ایک دوجے نال حسین بولے فرمایا اس خوشی نو دگنا نہ کریے ٹھیک بالکل ٹھیک اس خوشی نو دگنا نہ کریے اس خوشی نو دوبالا نہ کریے ایک لفظ کائنات مند سفر میرے نال کرے حسن فرمایا کیویں حسین کنتے منہ رکھ کے ہولے دیا پیراں فرمایا بابے دیاں شکلاں لا جوانے غازی نو سیرا نہ پاویے بابے دیاں شکلاں لا جوانے عباس نو سیرا نہ پاویے فوراً حسن فرمایا مشورہ تے بڑا نیک ہے لیکن عباس دی اسمت دے مطابق کوئی دولن بھی تے ہوئے تو ان مجلس یاد رہ جاسی شعبان دی اے جڑی ہون پڑھدا پہ عباس دی اسمت مطابق کوئی دولن بھی تے ہوئے فوراً اس سے لمحے فوراً حسین فرمایا فضل بن عباس بن عبد المطلب دی حویلی دے وچ ایک عزت بطول جس دا نام لباب ہے صدقے بھائی ایک عزت بطول ہے جس دا نام لباب ہے او عباس دی اسمت دے معیار تے پوری اتر دی اسمت دے معیار تے پوری اتر دی ہے چل کے رشتہ منگی توحید دا چلن چلیا ہائے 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 شالا سارے قدردان ہو توحید دا چلن چلیا ابو تراب دے پتران دیاں پیران دیاں تلیاں تراب ثواب سمجھ کے چمڑیاں شروع کی تیاں چمڑیاں شروع کی تیاں
فضل دا بوا آ گیا، جنہ دے بوئے تے تطہیر دستک دیندی ہے انہاں فضل دے دروازے تے دستک دیتی، فضل دروازہ کھولیا۔ میں نے یاد ہے 2015 اسی یا 16 کراچی والی خرسان دے بار مجلس پاک جڑی ہوندی، میں اتھے جملہ کیا اور سامنے بے کے ضمیر اختر نقوی صاحب کی بلا سن دے پیان مالک انہاں دے درجات بلند کرے۔ اس جملے تے او اٹھی کھلوتے، او کلے نہ اٹھے، جتنا ہزاراں دا مجمع ہی پیچھے اٹھ کھلوتا، اٹھاؤ نہیں، دعا تے کم از کم کرچا۔ فضل دعا سرداراں دا چہرہ ویکھیا بو اللہ کے، حسن دی نالین تے ہاتھ، حسین دی نالین تے ہاتھ رکھ کے پھر اپنے متھے تے وہ ہاتھ لا کے آدھا ہے واہ خالق، فضل دے مقدر دا ثانی کوئی نہیں، ہونے مسلے تے بے کے میں اللہ تو جنت پہ منگدا ہائی، 2 ونڈن والے ٹر کے میرے بوئے تے آ گئے۔ اللہ زندگی دراز فرماوے، 2 ونڈن والے ٹر کے صدقے جاوا۔ پھر مجلس میں منفرد پڑھ سا، 2 ونڈن والے ٹر کے میرے بوئے تے آگے ہاتھ بن کے پیا دینے، بادشاہ حسن نو پہلے آکیا بادشاہ کوئی کم آئی تے میں نے حکم کرو آ۔ حسن فرمایا غرضاں لے ٹر کے آندے نے کم بھی میں آئی، آیا بھی میں آ۔ حسین نو پیا دن بادشاہ کوئی امر آئی تے نوکر نو یاد کرو آ۔ شبیر فرمایا غرض بھی میں آئی، آیا بھی میں آ۔ حسن آکیا کم بھی میں نے، حسین آکیا غرض بھی میں نے۔ حسن دی گلتے تے چپ کر گیا تے حسین دے اختیارات تو واقف آئی، کیونکہ گلیے جاندیاں شبیر گنتی گنے تے راہب نو 7 لب ویندے۔ حسین دے پیران دیاں تلیاں چوم کے شبیر دے جلال پور علیہوں پیران دیاں تلیاں چوم کے پیا دن مرضی اللہ جو ہوئیوں نوکر نو عزت دین واسطے ٹور کے لگایا ہے، تین میرے نال کیڑی غرض ہے، تو تے آپ اللہ دی غرض ہے۔ حد دی خیر ہوئے بھائی، حد دی خیر ہوئے، تو تے آپ سج گیا بھائی ماحول، تو تے آپ اللہ دی غرض ہے، تین میرے نال کیڑی غرض؟ کیویں آئے ہو؟ شرفا جان دین کہ شرفا شریفاں دیاں عزتاں دے رشتے کیویں منگ دین؟ کیویں منگ دین؟ کیویں گل ہوندی؟ کیویں ترتیب ہوندی؟ کیویں گل ہوندی؟ کیویں گفتگو ہوندی؟ حسن بولے، فرمایا فضل تیرے کو لے کی عزت پہلے بھی ہے، تو ساڑھے پیو علی دے اسرار تے رموز سمجھن اللہ شی ہیں، ساڑھے پیو دے فضائل حقیقی نو منن اللہ شی ہیں، لیکن میری مرضی بن پئی ہے تیرا عہدہ نہ ودھاواں۔ ایک گل کر کے حسن خاموش ہو گئے تے حسین علی اشارہ کیتا بے اگلی گفتگو تو کر۔ اگر شرفا اے جملہ میرا زمین تے سٹ دیتا تے پھر میں کن جا سناواں؟ حسین دی داڑی تے پیار کر کے نا ید اللہ ہاتھ نال داڑی تے ریش تے پیار کر کے اے پیار دا رب چنداز آئی جو ریش تے پیار نال ہاتھ پھیر دے آن، اے ہاتھ پھیر کے شبیر فرمایا میری مرضی بن گئی ہے جو میں تیرے شجرے دی رسی نو علی دے شجرے دی رسی نال گڑ نہ چے مارا ہے۔ ابو الحسن پیر ارے شجرے دی رسی نو علی دے شجرے دی رسی نال گڑ نہ چے مارا، گڑ نہ چے مارا۔ سمجھ گیا، پیرہ تے ہاتھ لائے، کیڑے بھیرا واسطے عزت بخشن آئے ہو؟ علی دے پوتر تے 18 کیڑے بھیرا واسطے عزت بخشن آئے ہو؟ کائنات عالم سب تو پہلے جملہ حسینہ کیا ہے، پھر پوری کائنات پھیل گیا ہے، تیرے سامنے علمین نے میں علمین دے درمیان کھلوتا،
تیرے علم سامنے نے، ہاں ٹھرے میرا حق نہ رکھی، ذرا محسوس کریں کہ حسین کیڈا سونا جملہ کیا ہے اور انہاں کیڈا سونا سنیا ہے، اور تسی کتنا سونا حق ادا کر دے ہو۔ پوچھے اس نے کیڑے بھرا واسطے عزت بخشن آئے ہو؟ شبیر فرمایا بسم اللہ الرحمن الرحیم، سرکار وفا۔ اے مجلس ہے نا، اے مجلس ہے نا، سرکار وفا۔ سبحان اللہ، مولا عزت دے، سرکار وفا، سرکار وفا۔ فرمایا کیڑے دے برات لے اسے، چلو ہن برات تک میں پڑھا چاہ، جلدی بھی آئی، آکھیا بھی پیرا نائی پہلے پڑھ لواں، پھر انہاں آکھیا لیٹ پڑھ، چلو آخر تے انہاں دی بھی حسرت پوری ہوگی، مولا کرسی اگاں بھی پہنچ جا سا، جملہ سمجھا کے آکھا چاہ بارات تک پڑھا چاہ۔ سرکار وفا کدوں برات لے اسو؟ فرمایا آج ہن امتحان ہے تھوڑا بھی، آج 7 شعبان ہے، 16 شعبان نو 9 دن بعد میں غازی نو سہرا پا کے تیرے ویڑے چلے اساں بادشاہ، فاصلہ دا دھیڑیاں دا بھی رکھ سکدے آؤ، 11 دا بھی 9 کیوں آکھے نے؟ تھوڑے سمجھن دی کیا بات ہے، تھوڑے سیانے مجمع تو صدقے بھائی۔ فرمایا 7 عدد عباس دا، 16 6 تے ایک وقت جمع کریے تے وقت 7 بن دے، درمیان اچ 9 دنہ دا فاصلہ ہے، 9 عدد بطول دا، 9 دنہ دا فاصلہ حسین تے حسن اس واسطے رکھے کیونکہ بطول دے 2 پتر بطول دا نویکلا پتر پہ پرنے دے ہیں۔ ہائے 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 ہائے، صدقے بھائی، صدقے بھائی، بطول دا پتر پہ پرنے دے۔ آکے ویڑے شبیر اطلاع دیتی، فرمایا دن رکھ آیا، کوئی تیاری فرشتے ہوئی، ہون تیاری کرو، میں غازی دی جاندہ ٹرنا پڑا، کوئی تیاری فرشتے ہوئی، کوئی تیاری ارشتے ہوئی، فرشتے بھی ہوئی ارشتے بھی ہوئی۔ جیڑی تیاری فرشتے ہوئی وہ ویڑے علیہ کیتی کہ حسین دی حویلی مقام صدرہ وانگو سج گئی۔ میں تیری چھت دی زینت دی برات پڑھواں، جیڑا تیرے گھر دی چھت دی زینت ہے نا، جن دے سہارے تو سب کچھ چھوڑ ہونا ہے، میں وہ دی جنج پڑھواں۔ عرشتے اللہ ندا دیتی، جبرائیل تو ہیں تے سید الملائکہ، پر جے تیرا دل لوے بے تو کوئی اپنا عہدہ ودھانا چاہویں تے موقع ہے، موقع جنت دے سرداراں دی اماں دے خاص پتر دی شادی ہے۔ جنت دے سرداراں دے اماں دے خاص پتر دی شادی ہے، جہنم بھجا دے، جنت سجا دے، تے دل خرچہ میری وحدت کرے، خرچہ میری توحید کرے۔ جبریل ہاتھ بن کے پیادہ ہے، تھوڑا تھوڑا پورا پورا یا چوکھا چوکھا، اللہ دی آواز پیاندی ہے، جتے ایک لگ دائے اوتھے لکھ لا، غازی کوئی نیت سیرا پاوڑا ہے، جتے ایک لگ دائے اوتھے لکھ لا، عباس کوئی نیت سیرا پاوڑا ہے۔ 16 شعبان دا دھیاڑا چڑھیا، اے 2 خوشیاں تساں میرے نوجوان بھائی یاد رکھیا ہے، شعبان دیاں اضافی میرے علو توفہ نے، ایک 7 شعبان 2 خوشیاں، دوسری 16 شعبان، 7 نو غازی دی منگنی، قاسم دی آمد، 16 شعبان عباس دی بارات،
اے دوویں خوشیاں جلال پور والیاں ذہن وچ رکھیا 16 شعبان دا دھیاڑا چڑھیا آیت الکرسی دے مالکاں دے وہڑے دے ویر کرسی لگی اتے غازی بیٹھا تھوڑے سنن دی کیا بات ہے میں تھوڑا سمجھ کے تھوڑا پڑھتا ہی نہیں پیا اور تسا احساس ہی نہیں دیوایا بے تسی تھوڑے ہو آیت الفاظ نال پیار کرو بھائی آیت الکرسی دے مالک دے وہڑے دے ویر کرسی لگی اتے غازی بیٹھا لباس عرشی نالین عرشی گانا ہاتھ اتے اسمت اللہ بھینا بنیا بولے نو سارے بندے انما دی مہندی بھینا لائی ہائے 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 انما دی مہندی آیات اللہ سہرہ چاہ کے قرآن دیاں آیات اللہ سہرہ چاہ کے کائنات دیاں سرداراں کائنات دیاں سرداراں بچیاں تے اگر 2 منٹ کنٹرول ہوندہ تے میں بڑا چسج کھلوتا کائنات دیاں سرداراں آیات اللہ سہرہ چاہ کے وجہ اللہ چہرے تے رکھیا میں نہیں پتا جلال پورج کدوں تو عزاداری ہو رہی کدوں تو شبیر دا گھر آباد ہے اے میرا ممبر تو تیرے نال چیلنج اور وعدہ ہے غازی دی جان پہلی واری پڑھیں دی پیوس تھوڑے بارگاہ دے وے پھر سنن دا حق ادا کرو نا چہرے تے رکھیا چہرے تے سہرے دیاں لڑیاں دے وچوں نور دیاں اتنیاں کرنا نکلیاں جو پورا گھر سنہری ہو گیا پورا گھر سنہری ہو گیا جملہ میں ہون آکھنا ہے جملہ میں ہون آکھنا ہے سج کے دولہ بیٹھا حسین اجے برات ٹری نہیں برات دا ٹرنا پڑساں جے تن جلال پور اس مجلس دے ویٹ غازی دی جانج میں ٹر دی نہ وکھاواں میں دوبارہ ممبر تے نہیں آواں اگو تیرے اندر فیصلہ ہے اتھے ضمیر دی عدالت لاب ہے کتنا حق بندہ تائید کرنا میں تین عباس دی بارات معرفت دی نگاہ نال محلہ بنو ہاشم دیاں گلیاں ٹردی تے منگتیاں نو منگنا نہ وکھاواں میں ممبر تے نہیں آواں گا دو میرا وعدہ ہو گیا منظر بناؤ ذرا حسین اجے بارات ٹری نائی شبیر سہن دے بارہ کھلوتے حسین عرش الہت کیتا فرمایا نیمہ ہو بدل دا ٹکڑا حسین اتنا نیمہ کیتا تیرے بارگاہ دی چھت تو بھی نیمہ کر کے پیا دن تھلے بنرا ٹرسی اتے سایہ کردہ جاوے ہائے تھلے بنرا ٹرسی آتن دولے دی شان سناواں بڑیاں شادیاں تو ویکھیاں اسن آتن دولے دی شان سناواں اے آل محمد دے ویڑے دی میں سب تو وڈی خوشی پہ پڑھنا میں آل محمد دے ویڑے دی سب تو وڈی خوشی پہ پڑھدا اس تو وڈی خوشی کوئی نہیں اس ویڑے دی جڑی ہون پڑھدا تھلے بنرا ٹرسی اتے اچھا کہ جملہ آکھاں جڈی وڈی جنج ہووے اوڈے وڈے منگتے ہوندے انجی ہے اوڈے وڈے منگن والا میں اپنے سرگودے دے وچ ایک منگتا ویکھیا منگتا میری شادی تے آیا ہی تے او آپ لتھا ہی جی اللہ ہی اپلائیڈ فار تو کسے پوچھیا بھی ویلکم ہو سکیا ساریاں نو ویلکم او سکیا میں تے آپ منگن والا ساڑیاں گڑیاں نمبر لگے ہوئے آن تو دی گتے آلی ہے تو پھر پتہ لگا بھی یہ عام منگن والا ہے یعنی جویں دی شادی ہوئے
اونج دے منگن والے ہوندے چاچا فون والے اون واک میں عباس دی برات نال جاؤں جلدی موقع جملہ اکھاں اتے عرب دے کچے راہ نے کچیاں راہاں تے بندے پکا نہ کرا سکن تے جدوں کوئی فنکشن ہوندا ہے ترکاؤ کراندے ایتھے رواج ہے نا ترکاؤ تے عرب تے اونجی سرائے اج بھی سرائے او جدے پیراں چوں زمزم نکلیا ہائی او برات دے رستے تے چھڑکا ودا کردا ہائے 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 شرازی گواہ بنا انہوں میں عباس دی برات دا ٹرنا پڑا بھائی جن دے پیراں چو زمزم نکلے آئی او برات دے رستے تے او برات دے رستے تے چھنکا ودا کردہ پڑھاں جی دولے دا گھر تو نکلنا لگ دے انتظار چوندے تے تسی لگ دے ہو کرو انتظار تے میں منظر پڑھاں حسن اور حسین نے آفتاب امامت عباس سے کمرے بنی ہاشم منظر ویکھو غازی ٹرن لگا ویڑے چو باہر قدم رکھو آئی منظر کیڑا بنیا آسمان تے خوشیاں دے شادیانے وجنے شروع ہوئے کر زینہ بلند میں پڑھا مسرتاں دھمالا پانیاں شروع کی تیاں جبرائیل و امین ویو الہام دیاں مشلہ لے کے مدینے دی سرزمین تے لتھا اور تو جنج تے پیسے سٹنے یا پھول سٹنے قرآن ایتا نثار کرنی شروع کی تیاں قرآن ایتا نثار کرنی شروع کی تیاں ایسے عزتدار ماحول دے اندر منظر کیڑا بنیا کانل کمرو بین الشمسین دو سورجاں دے درمیان ایک چن ودا ٹردہ تیرے عشق تو صدقے دو سورجاں دے درمیان ایک چن ودا ٹردا بہو سونا نبی آیا کھلا بہو سونا نبی آیا کھلا جتھے لگ دی پیائینا معصوم دی بارات مٹی چاہ کے چہرے تلا کے پوچھ دا پیائی فرشتیاں تو ہوئے حسن اضافہ ہوئے حسن اضافہ کان القمرو بین الشمسین دو سورجاں دے درمیان ایک چن ودا ٹردا اچھا چلو ایتھے رک کے میں کو جملہ کم بحر جود و سخا لقب عبداللہ ابن جعفر تیار دا کتنا بڑا اسی عبداللہ ابن جعفر تیار سید جیڑا علی دی زینت دا سرتاج نہیں سمجھے مشکل ہو گئی گل علی دی زینت دا سرتاج عالیہ نو قریب بلا کے فرمایا لقب ہے نا تیرا بحر جود و سخا تے میرے نویکلے عباس دی یہ شادی ازمامتن میں اصل خیرات تے ہون پڑھوا ازمامتن عالیہ کیا کہنا چاہندے ہو فرمایا آج دنیاوی حساب حسن اور حسین جیسے دو امامتوں خرچہ کرنے دے گھٹنا نہیں دو امامہ تو تیرا خرچہ گھٹ نہ ہوئے پھر منظر کیڑا بنیا عرشی لباس پاکے جعفر تیار دے ویڑے دی زینت سر تے ترہ امتیاز سونی نلین پاکے برات دے اگے ٹردہ ہوندے منظر سمجھتے میں پڑھا کانت علا روزن میتن من غلمان ابن تیار تسوتا سو نوکر عبداللہ ابن جعفر تیار دے نالائی جنہ دے سران تے وڈے وڈے تھالان انہ دے وچ کیا فی
جواہرات وا یوا کیتا جدے وچ ہیرے جواہر تے یاقوتن قبضتن مٹھیاں بھر بھر کے آن دا بابا غازی تو وار وار کے سٹدا آندا ہا مٹھیاں بھر بھر کے آن دا بابا غازی تو وار وار کے سٹدا آندا ہا اگر کنٹرول کرو تو جملہ پورا چکرا نال اعلان کردا یا مدینے والے محمد تے درود پڑھو علی دے دشمن تے لعنت کرو غازی دا صدقہ لوٹ لو جانج نہیں نظر آئی تے بے شک نہ بولے جے تین بارات نظر آوے تے تائید فرما کانت علی رؤوس میعۃ من غلمان ابن تیارن تسوتا فیہ جواہرات و یواقیتا قبضتن مٹھیاں بھر کے غازی تو وار وار کے سٹدا آندا ہے تے حسن ایک ہاتھ نہ پیا حسین دعا ہاتھ نہ پیا تے ہاتھ نہ کے پیا دن کتنا خرچہ کروں میں آدھے غازی دی جنج تے میں اتنی خیرات کروں عرب وچ وقت کوئی بندہ بھوکا نہ رہ جاوے بندہ کوئی وقت بھوکا نہ رہ جاوے بجا فرمائے ونڈیندی آئی خیرات جنج پہنچی فضل دے گھر جملہ اور سونا کر کے آکھاں ابو الفضل پہنچیا فضل دے وہڑے ابو الفضل پہنچیا فضل دے وہڑے 1001 واری عورتاں دولا ویکھیا ہوئے شادی والے دھیاڑے ضرور ویندیاں بھائی آج روپ چڑھیا سے یا کوئی نہ روپ پڑھنا جے تھون سمجھ آ گیا تو بسم اللہ سیرے دیاں لڑیاں بسم اللہ پڑھ کے بی بی دی اماں ہٹا کے نا انج ہٹا کے تے چہرے چو نور دیاں کرنا پیاں نکل دیاں تے عورتاں اکھاں تے ہاتھ پیاں رکھ دیاں تے بی بی دی اماں فرمایا ہاتھ ہٹا کے دسو کنعان دا یوسف سونے یا ساڈا چن دسو دسترخوان لگا کائنات دیاں رازقاں لطف آ گیا یار مضمون پڑھن دا لطف آ گیا کائنات دیاں رازقاں فضل دے دسترخوان تو کھادا کائنات دیاں رازقاں فضل دے دسترخوان تو کھا کے واپس آئے اپنے وہڑے داد واہ واہ دعا تو سنبھوں دیتی دو جملے نو قبول فرماؤ میں مسیب پڑھا چاہ اپنے ویڑے برات واپس آئی مرزا دبیر فرمایا کہ جس شب بچ عباس دی بارات واپس آئی او شب قدر ہو گئی کوئی ہے بندہ جڑا ذاکری نال انصاف کردہ ہوئے او شب قدر ہو گئی لو جی بہوں بڑا بندہ ہوئے ولیمے کتنے کردہ ہے ایکو اے علم تے میرا ہاتھ تھے 16 شبان تو چاہ کے 1 رمضان تائیں 14 دھیاڑے تیرے مولا حسن ولیمہ کیتا ہے عباس دا 14 دھیاڑے ہو تیرے مولا حسن ولیمہ کیتا ہے عباس دا اگو 1 رمضان دا چڑھ پیا چن افطاری تو لے کے سحری تائیں مہمان خانیاں دے بوئے کھلے ہوندے ہیں حسین دے
کائنات دا ہر قسم دا کھانا شبیر دے دسترخوان تے ہوندا ہی یکم رمضان تو لے کے 20 رمضان افطاری تو سحری تائیں 20 دھیاڑے ولیمہ کیتا ہے حسین عباس دا۔ حسن کتنے دیاڑے؟ کتنے دیاڑے؟ حسن کتنے دیاڑے؟ 14 دیاڑے۔ حسین کتنے دیاڑے؟ 20 دیاڑے۔ 14 تے 20 کتنے ہوندے؟ 34 تے 34 سالاں دا تے ہے عباس۔ 34 سال دا تے ہے غازی، ولیمہ کیتا ہے اور کائنات عالم دی ہر شے جنتی کھانے ہوندے ہیں حسین و حسن دے دسترخوان تے اعلان کرا دیتا نے پورے حجاز کہ 14 دیاڑے حسن کرسی تے 20 دیاڑے حسین کرسی ولیمہ عباس دا۔ جہندا دل ہوے او لگا ہوے، کوئی اپنے گھر دے وچ کوئی نہ پکاوے اتھاؤں کھاوے۔ نوکراں کیا سارے منن والے تے نہیں، ان بوے کیوں ہر واسطے کھول دیتے نے؟ فرمایا غازی دی خوشی ہے اسی کسے نو سڑدا ہویا برداشت نہیں کردے بھاویں توئی کیوں نہ ہوئے۔ عباس دی خوشی ہے، جنہ اتنی خوشی عباس دی کیتی ہے وہ غازی جدوں گھوڑے تو لتھا ہو سی وت وین نہ کیتے اس نے۔ میں تبرکن مسائب پڑھ دا جو حق آئی وہ میں تھوڑے سامنے ادا کر گئی۔ جی عباس تے لہن تے بھین بھرا مک گیا، غازی دے لہن تے بھین بھرا مک گیا۔ اے جدوں عباس تی بارات آئی ہے نا ویڑے تے پہلی شب گزری تے صبح دے ٹائم جناب فضا آئے حجرے تے شہزادی اٹھ کے پوچھیا جس سلطان نال میرا عقد ہویا ہے ایندیاں بھیڑاں کوئی نہیں؟ ایندیاں بھیڑاں کوئی نہیں؟ اللہ مان اند کیوں پیادے ہو جو ایندیاں بھیڑاں کوئی نہیں؟ جگ تو چنگیاں بھیڑاں انج کائنات تیرے کسے دیاں بھیڑاں نہیں جی میں اے دیاں بھیڑاں۔ او زکیہ واتے بھیرا پیارا کوئی نہیں؟ فضا دیے پیارا اتنا نے بھئی اپنی چادر دے امام میں بنا کے اے دے سر تے رکھ دیاں رہیاں تڑپ کے پیا دیے وط جانج نال کیوں نہیں آئیاں۔ واہ بھائی واہ بھائی واہ، تھوڑی معرفت تو صدقے، تھوڑی آنسو دی خیرات تو صدقے۔ ایک کو وین کرساں جتنا خوشیاں دا موسم اجازت دیندہ تبرکن ایک وین کر دینا آنسو تھوڑا فضائل چوی میں ویندہ پیا یہ بزرگ جوان روندے پیان پیارا نے بہوں پیارا نے جانج نال نہیں آئیاں۔ فرمایا جدوں جانج گئیے ادوں چٹا دیں یا او نانے دے روزے تے رات دے پردیاں چ جاندیاں تیادی وقت جدوں جن جائیے ادوں تے رات آئی بوے تے کھلو رونا فضا تڑپ کے آدیے سچی دساں اونا نو کھلون دا والی نہیں ہوندہ۔ واہ بھائی واہ بھائی واہ بھائی واہ، ادو آلیا اندر داخل ہوئی قدم رکھ دیا نال آکھیوں نے میرے عباس تی زوجہ آلیا دا سلام ہوئے، میں جس تیرے غازی نو ٹرنا سکھایا ہے، میں جس تیرے عباس نو ٹرنا سکھایا ہے تے وطو دے آسرے تے آپ ٹرن دی آدھی ہوئیاں، میں جس تیرے غازی نو ٹرنا سکھایا ہے۔ مسند چھوڑ کے مٹی تے بے کے پیران تے ہاتھ لا کے پیا دیئے میں تیری زیارت دی مشتاق آئی تو ٹر رہی ہے۔ آلیہ فرمایا منگ عرشی دلہن منگ
میں تین منہ وکھائی کی دیواں جنت لا کے ہاتھ رکھاں مقام عدن دیواں جو منگنی ہے منگ میں اختیار رکھ دیاں میں تیرے ہاتھ کائنات دی ہر شے رکھ دیواں آلیہ دے ہاتھ نپ کے چوم کے پیا دیئے نہ کریں جے منہ وکھائی دیونی آتے من اپنی سنگت دے چاہ جیسے بندے دے منہ چوہائے کوئی نہیں نکلی انہوں سمجھ نہیں آئی جو میں کیا کیا اصغر اللہ عزت دینے بھیرامہ دے جوڑ سلامت رہنے من اپنی سنگت دے چاہ تساں آئے کیتی تساں وین کیتے رومن علی لوگاں آلیہ ہاتھ چوم کے پیا دیئے ہاتھ بڑے نرمین ہاتھ کڑیاں بڑیاں اوکھیاں فرمایا اے تے میں تحریر کر چکیاں عباس ونجڑے تے تو ونجڑے مانگ منہ وکھائی اچ کیا فرمایا وط منہ وکھائی ہدار رہ گئی کدی میں منگساں کدی منگساں تے وط نہ کری جدو نامی واری معصومہ آئی ہے نا کربلا عباس دے خیمے تے غازی دی زوجہ قرآن دی تلاوت اچھی کی تھی تے معصومہ باہر نکلیے اودو آیا ہے عباس تے تڑپ کے پیا دیئے تیری زندگی اچ ودے روندے نہیں بھین بھرا تے اونا دی اولاد غازی آدھے اجازت نہیں دین دی دھی علی دی ہاتھ نپ کے پیا دیئے عباس آ منہ وکھائیے میں تیرا قتل منگنی یا حسین یا حسین یا حسین رکھ لو سینے تے ہاتھ ماتم دا ثواب ملدا رہے منہ وکھائیے میں تیرا قتل منگنی آلیہ دے خیمے دے وچا کے غازی رنا عباس رنا ہر ویڑے چک بندہ ناز اللہ مان اللہ بخت اللہ ہوندہ ہے رب نہ کرے او مان اللہ روے او روے تے پورا گھر روندہ ہے عباس رنا آلیہ داڑی تلے ہاتھ رکھ کے دیئے تو رونے دس میں ہنان کدے لے جاوا اوہ غازی جڑیاں اے جنگل چٹور رائیاں نے تیرے آسرے تے آئیاں نا بسم اللہ کراں ہنان کدے لے جاواں جی کے کیا کراں جتھے میرا اکبر نہیں رہا جی کے کیا کراں جی کے کیا کراں ایدو ساریاں بیبیاں عباس ٹردہ گھوڑے دے قریب آیا آلیہ ونجن دے آلیہ ٹردے غازی دا ہاتھ نہ پیا ایتھے علی دی دھی پوچھیا عباس کوئی حسرت کے پوچھیا غازی کوئی زمین تے لکیرہ مار کیا دے کوئی ہے کسرت تیرے پیو نو ضرب لگی میں پہلے چوک قاتل دے گریبان اچ ہاتھ پایا اے ناکیا نہیں لڑنا میں چپ کر میں نال آئی جدو ستواں تیر حسن دے میت چ لگا تو ساکیا نہیں لڑنا میں چپ کر گیا روندے بھین بھیرا وطن تو ٹریو تو میں چپ کر گیا ایرام ترٹ گئے کربلا آگئے اللہ تشدیاں صداواں اکبر نو سانگ لگ گئی او میریاں حسرتاں دل چ رہ گئیاں میں چپ کر گیا وقت بھی پوچھ دے پیو کوئی حسرت عالم غیر مول میں سب کچھ جاننی ہے تڑپ کے پیا دیئے عباس میں ونجنے شام میں شام تنیا دی جاواں میرے غازی دیئے حسرت اچھا جے ایو آدھے ہوتے دسو میں کونا تو جرنیلیں حقل مار کے آدھے پوری کائنات تیرے من کوئی ایک جرنیل وکھا جڑا طاقت رکھ دا ہوئے تے نہ لڑیا ہوئے میری سین ہاتھ نب کے آدھیے ایک جرنیل تن میں وکھاواں جندیاں دو دھیاں جند دو پتر مدینے دے شہر دے ویرے چٹے دھیاڑے مدینے دے کمیوں دی زوجہ نو مار دے رہے او جرنیل نہ لڑیا واہ واہ لک لک واری تھوڑا دیا مائک کھول دے سو چٹے دھیاڑے مدینے دے کمی او دی زوجہ نو مار دے رہے او جرنیل نہ لڑیا
او غازی او دے دروازے نو اگ لگی اجرن للڑیا بلدا ہویا دا گو دی زوجہ تے آیا اجرن للڑیا او دے گل چ رسیاں اجرن للڑیا تیری ہائے نکلیے غازی چہرے تے ماتم کی دیا اگل مار کے آدھے ایڈا مجبور جرنیل کونا اگل مار کے آدھے نہ روا تیرا بابا علی صدائے ماتم آوے بھائی صدائے ماتم آوے بھائی لکھ لکھ باری ہزار دفعہ کا ادھے نروا تیرا بابا علی ہون گھوڑے دے نیڑے آیا ہے کہیں ویلے سجے وے دے کہیں ویلے کھبے وے دے اگل مار کے آدھے کلا رہ گیا چڑھاونا لیکن ٹر گئے ہو تھوڑی ہائے نکلیے کوچ دے ویچے ایک مہندی آلہ ہاتھ آیا ہے اگل مار کے آدھے ہون چاڑا میں حسن دینو چڑھاونائیاں رو رو کے ادیے نا میرے پیکے رواوا خلیبہ کر کے وین کرنا شان ازادار دی اصغر دی ماں دی سنتے سارے گریا بلند کرو تے میں دعا منگ دیواں عباس دا گھوڑا ٹریا علی دی دی گھوڑے دے نال ٹر پئی کیڑا شیعہ جڑا ہاتھ رکھدا ہوئے تے او دا ہاتھ نہیں آ سکیا علی دی دی صدلا موت دا بدا غازی دے گھوڑے دے پچھوں آلیا ان ٹریے جویں حسین اکبر دے گھوڑے دے پچھے ٹریا آلیا دا ٹرنا 119 بطولہ بھن پئیاں علی دی دھی اگاں ود کے غازی دے گھوڑے دی واگ چ ہاتھ پایا تے رو رو کے ادیے بھینی دا ماں سلامت رہے ایک ملت مشیر رت لائی والا کیڑی منت کال ملنے نہ سیوا آئیو قیدیاں والے حکمیں پامنے ہلا سمجھ آئی والا جندے ہاتھ ماتم دی مورے گھوڑے دی واگ نب کے رو رو کے علیے کیویں ٹرنے سوڑیاں آئیو گلیاں وچ ایویں ٹر کے بھی روی کھائی والا جندہ ہاتھ بنی ماتم واسے غازی دے گھوڑے دیا واگا نب کے آدھیے بازار بھی میں ٹر لیسا پتھر بھی میں جھال لیسا اللہ دے ناتے اتنا ڈسا کیویں بولنے نالا شرابی دے ایویں بول کے بھی اچھا چلو ایک وین کر دینا جی لکھ وریا کھاں ہزار دفعہ کم میدان عبور کیتا مشک بھر لئی ایک بازو کلم جا جا اصغر دا صدقہ دوا بازو کلم ونج ونج معصومہ دا صدقہ مشک دیاں ڈوریاں موچ ایک کمینے تیر ماریا جڑا مشک چ لگا پانی نہیں لڑیا غازی دی 34 سال دی محنت لڑیے جنو اجے تائیں نہیں سمجھ آئی گھوڑے دے گل نل مولا کے ادھے میرے مان مگ گئے او دے لے جا جدے فوجان دا راش ڈھیرے جڑی نہ قبول ہوندی ہوئی منگ لئی حسین جیڑا صابر اکبر دی موت پچا گیا جڑے ویلے غازی دے گھوڑے دمو فوجان ڈٹھے شبیر ٹپے تے جھڑیے کمر تے ہاتھ رکھ کے ادھے میں تو دور نہ جا اور نہیں ٹور سکدا تروٹ کمر غری بدی گئی ہے میں جیندہ نہیں
اے کربلا اے کربلا لکھ وری اکھاں جی جتنی وری اکھو میں تو دور نہ جا نہیں ٹر سکدا چھوٹ کمر غریب دی گئی ہے رو رو کے آدھے میں جیندہ نو میرا چن غازی میری لاش سدیں دی میں دعا منگو آئی دو بار ارادہ کیتا ہے دعا منگا بزرگ ذاکری دا کوین ہے اور تو دی چٹیاں داڑیاں لے موجود ہو میں کوشش کردہ ایک سطر تین سنا لما غازی لتھا تے حسین آیا جیڈا اوکھا یا نہ پڑھدا عباس دی داڑی تو نہ شادی کو سطر پڑھدا عباس دی داڑی تو شبیر ریت صاف کیتیے مو تو رات پوجیے آصفی صاحب دا وینے چم ویر دی ماسے شبیر یا کھے تیری موت نے کمار نیوا چھوڑی چم ویر دی ماسے شبیر یا کھے تیری موت نے کمار نیوا چھوڑی جتنے ہلکے دے ماتمیو غالی دے موت مورک تے رو رو کے آدھا میں ڈاڈا سونا وسدا ہم میری رونق امت منجا چھوڑی میں ڈاڈا سونا اللہ مان بھائی اوے حسین 71 جنازے چو کسے اور تے نہیں آکھیا صرف غازی دی لاش نو جھولی پاک رو رو کے آدھا میں ڈاڈا سونا وسدا ہم میری رونق امت منجا چھوڑی میں ڈاڈا سونا وسدا ہم میری رونق امت منجا دعا چمنگا یا گلا وین کرانچا وین اگر ماتم تے دلی نے میں وین کر دے ماں ایدے کا وین حسین کیتا ہے او دے آلیہ کیڑا وین کیتا ہے رویا کھے بی بی پکاڑ کے دارے ہن چن ویرن میرا فکر نہ کر تینوں لہندا ویکھ کے کھوڑے تو مستورا خا کروا چھوڑی تینوں لہندا ویکھ کے بار الہا مجلس قبول فرما عزاداران دیا کوکا قبول فرما انہ دے موکان قبول فرما ذکر شبیر انہ دیا نسلہ جاری و ساری فرما جتنے حاضرین نے سب دیا دعائیں مستجاب فرما ذکر شبیر بانیان دیا نسلہ جاری و ساری فرما کربلا والے اندھی زیارت